آ جا، آ جا۔ رحمان صاحب بڑے چنگے بندے آ، ایہہ اوہناں دا گھر اے۔ میں فون کیتا سی۔ اچھا۔ میں کہیا، رحمان صاحب، مینوں تہاڈے نال کم اے۔ ہاں۔ اوہ بیٹھے آ، بیٹھے آ۔ السلام علیکم صاحب جی۔ جی وعلیکم السلام جی۔ صاحب جی، کی حال اے؟ جی ٹھیک ٹھاک، بیٹھو۔ السلام علیکم ریمو۔ وعلیکم السلام۔ ایہہ کی کہن ڈئی؟ ایہہ جی میری بیگم اے، ایہہ تہاڈے گوانڈھی آ، 15 کو دن ہوئے مکان لیا۔ اچھا اچھا، اوہ جیہڑا پراپرٹی ڈیلر نے لے کے دتا؟ ہاں جی، لے کے دتا؟ ہاں جی۔ اچھا۔ اوہ چھوٹا جیہا نکیاں نکیاں کندھاں والا مکان نہیں جی؟ ہاں جی، ہاں جی۔ اوہ۔ اچھا اچھا اچھا۔ بھائی جی، تہاڈا پورے محلے نے تعریف کیتی اے۔ ہاں جی، کوئی نہیں جی۔ کہ رحمان صاحب بہت انصاف پرست بندے نیں۔ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ دیکھو، پڑوسی پڑوسی ہوندا بھرا۔ بالکل جی، بالکل۔ سانوں کوئی ٹینشن ہوئی اے نا پڑوسی نوں، تے رشتے دار تے سکے خون دے سک بعد چوں پہنچن گے، محلے دار پہلے پہنچ جاندا۔ جی بالکل، محلے داراں دے ایہی تے کچھ ہوندا جی، جیہڑے اصل رشتے دار ہوندے نا، اوہ محلے دار ہوندے نیں جی۔ محلے، اللہ تہاڈی زندگی کرے۔ ہاں جی۔ میری بیگم دیکھو کڈی خوبصورت اے، سوہنی اے۔ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ نہیں نہیں، تسیں رون کیوں ڈئے؟ کوئی نہیں نہیں، رون تے نہیں ڈئے، اوہناں دی شکل ای انج دی اے۔ کتے فوتگی ہو گئی کی؟ آ جی تہاڈے گوانڈھی۔ ہاں جی۔ ایہہ نیدا کمار نہیں، نوید کمار۔ اچھا۔ آ چھیدے دا منڈا۔ اوہ چوتھی گلی چ جیہڑا رہندا؟ چوتھی گلی چ۔ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ اوہ نیدا کمار جی میری بڈھی نوں گلدے گلدے اشارے کردا۔ ہاں۔ ہاں جی۔ چھیڑدا اوہنوں، میں کم تے چل جانا، پچھوں ایہنوں گندے گندے میسج کردا۔ نہیں، میسج کردا؟ فون میں گھر چھڈ جانا جی۔ نہیں تے اوہنے نمبر کیویں لیا جیہڑا میسج کردا؟ آ محلے داراں نے دے تا، کسے زنانی نے دے تا ہونا جی اوہنوں۔ نہیں، ہلے 15 دن ہوئے آ تے تسیں محلے چ نمبر وی ونڈ دتا۔ او باجی، مینوں اوہنے کہیا سی، بجلی والا نہیں صفو۔ آہو۔ اوہ پوما جیہڑا بجلی دا کم کردا صفو، اوہدا چھوٹا بھرا۔ آہو، آہو۔ اوہناں نے نمبر ویچیا ہونا جی، ایہہ بجلی والے نے اوہنوں دے دتا ہونا۔ نمبر ویچیا اوہناں نے، تسیں سیل لائی اے نمبر دی؟ او باجی، میں اوہنوں کم دا کہیا سی، پکھا لا دے ساڈے غریباں دے۔ او نیدا میری بڈھی نوں چھیڑدا، گلدے گلدے میسج کر۔ تسیں رون کاہدے لئی ڈئے او؟ اک منٹ صبر تے کرو۔ تسیں ساڈے محلے دار او، محلے چ کوئی ٹینشن پرابلم ہووے نا، دیکھو جی، اسیں حاضر ہاں تہاڈے واسطے کتے شے۔ باجی، اللہ تہاڈی زندگی کرے، جڈا چنگا تہانوں پایا نا، ہاں جی، اوہ توں چنگا تسیں بندہ نکلے او۔ ہاں جی، ہاں جی۔ ایہہ باجی محلے دار، گوانڈھی گوانڈھی کی ہوندا؟ ایہہ جی بھرا ہوندے نیں جی۔ بھرا ہوندے نیں تے میری بڈھی تہاڈی کی لگی؟ جی ساڈی دھی بھین لگی جی، بھین لگی ساڈی۔ اوہ نیدے نوں۔ ریمو میرا کی لگیا؟ ریمو میرا کی لگیا؟ ایہہ بھرا لگا۔ ہاں جی۔ ایہہ اوہنوں پھڑو جی نیدے نوں۔ اوہنوں میں کاہدے لئی پھڑاں؟ اوہ تہاڈی بھین نوں چھیڑن ڈیا۔ اوئے اک منٹ اوئے، بھین نوں چھیڑن ڈیا، کوئی عقل نوں ہتھ مار۔ ہیں؟ یار، جیہڑے کھڑے نوں چکدے او تے میرا بھرا بنا دیندے او۔ شرم حیا ای کوئی نہیں تہانوں۔ او کوئی عقل نوں ہتھ مارو بھائی، توں کی کہن ڈیا وا؟ میری محلے دے وچ عزت آ، سارا علاقہ مینوں جاندا وا۔ باجی، تسیں سمجھے نہیں۔ ہاں۔ گوانڈھی گوانڈھی کی لگا؟ ایہہ بھاجی، گوانڈھی گوانڈھی آپس دے وچ بھرا ہوندے نیں۔ بھرا ہوندے نیں، اللہ تہاڈی زندگی کرے۔ تے میں جو آ تہاڈا وڈا بھرا۔ ہاں جی۔ تے میری زنانی کی لگی تہاڈی؟ بھائی جی، ساڈی بھرجائی لگی اے۔ ہاں، نیدے نوں پھڑو۔ اوہ تہاڈی بھرجائی نوں لگا، دوا دو لگا۔ یار، اک منٹ، دوا دو کتھوں لگا؟ اٹھو بھائی، توں سانوں گندیاں کری جان ڈیا محلے دے وچ، آہ بندہ وا تیرا؟ ایہہ کیہڑے علاقے دے تسیں آئے او؟ آؤندیاں تسیں نمبر وی ونڈ دتا، میری بھین نوں وی چھیڑی جاندا آ، میری بھرجائی نوں وی چھیڑی جاندا۔ ایہہ دس نا۔ آہ کامونکی توں اگے جیہڑا پنڈ اے نا، سکھے کی۔ آہو۔ ہاں، اوہ توں دے رہن والے آں۔ اچھا، توں۔ ہاں، تے مڑ میرے بھرجائی نے مینوں آکھیا بھئی شہر دے لوکی بڑے چنگے ہوندے نیں۔ ہاں جی۔ تے بڑی، اوہ کی آکھدے نیں جانو، بڑی تے چہل پہل والی زندگی ہوندی اے، بھئی تسیں شہر جا کے رہو۔ ہاں جی، گل تے اوہناں نے اچھی کہی اے جی۔ ایہنے شہر تنگ کیتا مینوں، شہر مکان لے دے۔ نہیں، ہلے مکان لتے 15 دن ہوئے نیں۔ اچھا۔ ہائے، پتہ نہیں کیہڑے کتی پئی یار ایہدے، اللہ معاف کرے۔ میں تے اوہنوں کجھ آکھیا ای کوئی نہیں۔ ہائے، مینوں میسج کیتا سو، آئی لو you. ہیں؟ کنے؟ تے آ نیدے نے۔ آ نیدا نہیں جی، نوید نیدا۔ آہو۔ اوہ یار، نیدا میرا رشتے دار آ، وی اوہنوں میں سمجھاواں وی تیری عقل نہیں کم کردی، وی توں جو نمبر دتا توں نیدے نوں جا کے پچھ جا اوہنوں، اسیں پنچایت محلے دے چار بندے کر دے، اوہناں دے گھر جانے، اوہناں نوں پچھ لینے آں۔ جدوں تسیں کتے بجلی والے دا کم کراؤنا سی تے تیری عقل نے کم نہیں کیتی، توں ڈائریکٹ دکان تے چلے جاندا۔ باجی، گل ایہہ ای اے کہ میں تے پکھا لوانا سی نا۔ ہاں، تے پکھا وی توں دکان تے آپ چل جا، وی جا کے اوہنوں کہنا، "بھا جی، ساڈے گھر پکھا لا دیو۔" ہن توں نیدے چ نقص کڈھن ڈیا۔ تسی سمجھے نہیں۔ دیکھو کڈی سوہنی جنانی میری۔ اوہ تاں میں ویکھن ڈیا واں۔ ایہنے بڑا چھیڑیا اینوں، اینوں بڑا چھیڑدا اے۔ دس نی۔ کی دساں؟ میں کیوں دساں؟ تساں دسو، تہاڈی زنانی آں میں، مینوں تے کوئی پرابلم نہیں۔ آ نیدے the problem ای کوئی نہیں تینوں؟ کیہڑا نیدا دی؟ آ نیدا، آ جیہڑا تینوں چھیڑدا اے۔ تے چنگا کردا چھیڑدا اے۔ او پہلے اپنے گھر دا قصہ نبیڑو اوئے۔ کی چھیڑیا؟ ریمو، جناب، سیٹھ صاحب، ہاں۔ یا جو وی ہو تسی، میرا تے دل نہیں کردا کسے نوں سیٹھ وی آکھاں۔ کیوں؟ کہ کون ہو تسی، مالک ہو گھر دے؟ ہاں جی، اس گھر دا مالک میں ہاں جی۔ لے ریمو جناب، چھیڑیا چھوڑیا اوہنے کوئی نہیں، مینوں کیتا اوہنے آئی لو you the message. اچھا۔ تاں میں اگوں آکھ دتا بئی آئی لو you to. ایہدے چ کیہڑا چھیڑنا ہو گیا؟ بابو، ایتھوں ہی گل ودھدی اے، پہلے اپنی جنانی نوں سمجھا۔ لے گل تاں ودھی نہیں اجے، آئی لو you توں تے لو you to توں اگے تاں ودھی کوئی۔ او گل ایتھوں ہی شروع ہوندی اے۔ توں لوکاں دے منڈیاں نوں کہن ڈیا کہ جی اوہنوں جا کے پچھیے، او پہلے گھر دی نوں تے سمجھا پہلے۔ ایہہ تے وچاری ہوئی نا معصوم۔ اچھا، ایہہ معصوم اے جیہنے اگے لکھ کے بھیجیا ٹو، آئی لو you to, ایہہ معصوم آ؟ ایہنے مینوں پچھیا ای کہ ریمو، اپنا میں میری جنانی the number ویچیا سو۔ اینا تے کوڑ، اینوں پتہ کائی نہیں بئی جنانی the number تے جو ہے ہی کوئی نہیں۔ توں موبائل لے کے دتا جنانی نوں، اپنا موبائل ہی گھر چھڈ جانا۔ میں اجے سم لتی ہے، موبائل اجے لیونا ہے۔ ہاں، تے پہلاں میں تہانوں وی نمبر دے کے جاساں۔ ایہہ بندے نوں کوئی کم شم پے جاندا ہے۔ اچھا۔ ہاں، 0372 ہو تے 300 302 تے اپنا 72 تے 0372 ہو تے اوئے 0332 52 5036 نمبر ہے۔ اوئے، سم تے میں لتی ہے تے نمبر تہانوں کیویں یاد ہو گیا؟ او میں ہی لے مڑ کہندا لوکی میری جنانی نوں چھیڑدے نے۔ نمبر تینوں کیویں یاد ہو گیا؟ میں تے تینوں دسیا ہی کوئی نہیں بئی اجے میں سم لتی ہے کہ نہیں لتی۔ او میں ویکھی آئی تیری پئی ہوئی پرس۔ او بھائی، پہلے میری گل سنو تسی۔ آہ نمبر تے پہلے نوٹ کرو۔ او نمبر تہاڈا نوں آپاں ایتھے ہی آ۔ باقی گل بعد چ کریا، پہلے نمبر نوٹ کرو۔ اچھا، محلے داری آ کوئی گل ضرور۔ کے دسیا آ؟ 0332 52 5036۔ پہلے مینوں 32 دا تے دوآ تے الزام پیا لاندا بئی میری جنانی the number sale کریندے پئے نے۔ لوکاں نوں آپ دسیندا ہے، دور دور رو۔ او بھائی، او پہلے مینوں 32 دسو، اس توں بعد مینوں 36 دسو۔ او باجی، جو فون نہیں، جو فون۔ او جو نوں چھڈو، پہلے بکری، اس توں بعد چھتری۔ آ کی کہن ڈئے آ؟ او جو فون the number ہے۔ او جو نہیں، you phone, you. اوہ تہاڈے والا ہی۔ او پہلے اپنے بندے دا کوئی ٹیوننگ شیوننگ کروا، ایہدا کتے دماغ فریش کروا۔ تہاڈی تے بولی دی نہیں چھیتی سمجھ آؤن ڈئی۔ ہاں، دماغ صحیح ہوندا تے مڑ شکایت لے کے تہاڈے کول ہی آندا۔ او بھائی، میری گل سنو تسی۔ ہاں۔ او پچھنا کی، او نیدے نوں پچھنا نا۔ ہاں۔ تے نیدے نوں میں آپے ہی پچھ لوں گا۔ جے کوئی تہانوں ہور کوئی ٹینشن، محلے داری دے وچ کوئی پریشانی ہے۔ بس ایہہ ٹینشن ہے بئی اجے تک ہکو ہی بندہ چھیڑدا پیا۔ ایہہ ٹینشن۔ کوئی دو چار بندے ہون، بندے دی دیہاڑی ڈنگ تے لنگھے۔ اچھا۔ ہاں، بندہ آہرے لگا رہندا ہے۔ او نین نقش سدھے کر لے، ایں کری جانا، مینوں وی ڈراؤن ڈیا۔ تیرے نین ڈردا پیا او؟ ہیں؟ ریمو توں ڈردا پیا ہے؟ اوہدے نین نقش تاں ویکھ۔ ہاں، تے میں تے ایہو گل توں بس میں بڑی آوازار ہاں۔ میں آہنی آں بئی محلے چ بندہ دل لا لوے، ایہدے نالوں ویاہ نالوں چنگا ہے۔ فیر تہانوں اک مشورہ دیواں جی، تسی انج کرو۔ ہاں۔ ایہنے تے نہیں، اوہنے تے نہیں چھیڑنوں ہٹنا۔ ہاں۔ تے تیری طبیعت وی اونج دی ہے۔ تیری بیگم دی وی طبیعت اونج دی ہے کہ بندے بندے اینوں چھیڑن۔ ہاں۔ ایداں ہی ہے نا۔ ہاں۔ تسی انج کرو جی، میں تہانوں اپنا نمبر دینا۔ ٹھیک ہے جی۔ ہاں۔ ارے آؤ ذرا۔ ہاں جی۔ اینوں تسی چھڈو۔ ہاں۔ ٹھیک ہے، تے عدت پوری کرو تے اگوں تسی میرے گھر بیٹھو۔ ایہہ نہیں ٹھیک؟ کی؟ او کی جو او نیدے نوں تے دے۔ نیدا، نیدا بار آکھی جانا ہے، نیدے توں تے گل بہت اگے اپڑ گئی ہن۔ اوئے، او نیدے نوں وی پچھ لوں گا، تیرے بندے نوں وی پچھ لوں گا۔ ٹھیک آ؟ ٹھیک آ۔ تہاڈے وکیل میں خوش ہاں تیرے نال۔ اک منٹ بہہ یار۔ او توں چاہندا کی؟ بہہ کے گل کر۔ او ٹھہر تے جا، ٹائم شکایت لا۔ روز دیہاڑی شکایتاں میں آپے ہی نبڑدا رہوں گا ایہدے نال کہ او نہیں، او میری جنانی ہے۔ تیری جنانی ہن نہیں رہی۔ توں جانا نہیں۔ او کیہڑی جنانی؟ توں ایتھوں نکل۔ او میری گل۔ میں تینوں آپے ہی پچھ لوں گا۔ نیدے نال نکاح کر لے۔ اوئے، واہ تیرے چودھری۔ ہاں۔ اوئے، ایہدے نالوں نیدا ہی چنگا سی۔ نیدا چنگا۔ او چھیڑدا سی، کوئی تے نہیں نا۔